ہے، باقر دے بابے ہتھ چایا اے، ایہہ جے جابر دے موڈھے تے رکھ کے فرمیندن، چاچا، ایہہ پہلا موقع اے جئیں ادب نال نہ چایا اے، ورنہ کوئی پتھر مریندا، کوئی تیر مریندا، کوئی تازیانہ مریندا، کوئی تماچہ مریندا۔ جابر آہدا، میں تاں سنیا اے 53 لے کے گیا ایں، ترے واپس کیوں آندے نی؟ سجاد آہدا، اے معاملہ نہیں تے میں علی دیاں دھیاں دے جنازے واپس لے آیا۔ زینب اس ویلے مر گئی آہی، جداں یزید شراب چائی ہوئی آہی۔ بھرے دربار چ آہدا، غازی دی وڈی بھین کیہڑی اے؟ شابش، شابش۔ بدر آلے علی دی دھی کیہڑی اے؟ خیبر آلے علی دی دھی کیہڑی اے؟ چاچا جابر، اس ویلے میری ماں آہدی اے، فضہ، میں مر ونجنا اے، میرا پردہ نہ چھوڑیں۔ جابر آہدا، میں کربلا دے حالات سنا، بابے بغیر کیویں گزری گئی؟ شبیر دا پتر آہدا، چاچا انج نہیں، توں مٹی تے بہو، میں اکبر دے پیو دا ذاکر بندا واں۔ اج میں تینوں مجلس سنینا اے۔ او سیدو، جیہڑے ویلے مجلس دا نام آیا اے، پہلے محمل چوں آواز آئی اے، جے مجلس اے اٹھ بہہ، میں لاہندی آں۔ بی بی آہدی اے، میں بھرا دی مجلس دی خاطر لاہندی آں، میرے سسے دا ذکر اے، میں لاہندی آں۔ بھاویں ٹر نہ سکدی، اج میں لاہندی آں۔ سید آہدا، چاچا جابر بہہ جا۔ جابر بہہ گیا اے، عطیہ بہہ گیا اے، بشیر بہہ گیا اے، محمد باقر بہہ گئے۔ علی دیاں دھیاں محمل دا پردہ بنا کے بہہ گئیاں ہن۔ کربلا اکبر دے پیو دی پہلی مجلس اے، باقر دا بابا ذاکر اے۔ میرے مولا فرمیندن، چاچا جابر، کجھ مقام ایسے آئے جتھے میں سجاد نوں موت یاد آئی اے۔ جابر آہدا، میں کربلا دے حالات سنا، میرا ہاں لاہندا ویندا اے۔ او جوانو، زین العابدین دی رت وتھ پئی اے۔ فرمیندن، چاچا جابر، کے دساں، جیہڑے ویلے 10ویں دی دیگر ڈھلی اے، شمر میری ماں دے خیمے داخل ہویا اے۔ شمر ہتھ ودھایا، زینب دوجے خیمے گئی اے، شمر دوجے خیمے آ گیا اے۔ شمر ہتھ ودھیندا رہیا، زینب چادر بچیندی رہی اے۔ زینب تریجے خیمے گئی اے، شمر پچھاں لگا گیا اے۔ زینب چوتھے خیمے گئی اے، شمر پچھاں لگا گیا اے۔ ہر بے غیرت چاہندا زینب دی چادر میں لہاواں، ہر بے غیرت چاہندا علی دی دھی دے برقعے چ ہتھ میں پاواں۔ ہر بندے دی خواہش آہی غازی دی بھین دا پردہ میں لہاواں۔ جیہڑے ویلے شمر چادر دا ہتھ ودھایا اے، او جوانو، ہک بی بی اے جیہڑی دریا آلے پاسے بھج پئی اے۔ خولی آہدا اے، میں نیزہ لے کے اس بی بی دے پچھے بھج پیاں۔ اجے 15 قدم دریا دور آہی، بی بی مٹی تے ڈھے گئی اے۔ خولی آہدا اے، میں نیزے نال بی بی زمین توں اٹھایا اے۔ میں آکھیا، زر ای یا دولت ای؟ خولی آہدا اے، زر نہ آہی، غازی دے کپے ہوئے بازو آہے۔ آہدی پئی آہی، جاگ زینب اجڑ، آہدی آہی، دسنا آں، او زینب اجڑ گئی اے۔ آواز دا جائیں بی بی دیاں ہائے پردیاں کیتے، تیری ہائی مشہور وفا اے۔ لکھ دفعہ مر ویسے، مر ویسے۔ سائیں کاٹ دا جملہ سن، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ کھولیا، سن، لکھ دفعہ۔ کھولیا دا زر نہ آہی، دولت نہ آہی، غازی دے کپے ہوئے بازو آہے۔ سجاد آہدا، چاچا جابر، برقع لہہ گیا، میں برداشت کر گیا، سکینہ دے در لہہ گئے، میں برداشت کر گیا، کبریٰ دا تاج لٹی وے، برداشت کر گیا، ماں رباب دی چادر لتھی ہے، برداشت کر گیا، جوان معاف کریا ہے۔ سجاد آہدا، چاچا جابر، جیہڑے ویلے 11ویں دی رات آئی ہے، جن شام غریبہ دن میری ماں ترٹی ہوئی تلوار لے کے، الحافظ والحفیظ، او دنیا آلیو، ایہدا زینب بولی، اودوں شامی نچدے آن تے تاڑیاں مریندے آئن۔ ہک بھین آہدے آن، آ غازی دی بھین۔ آواز آندے، ٹرو زینب پہرے، آواز آندے، ٹرو میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اگلا جملہ اوکھا اے، اگلا جملہ اوکھا اے۔ سجاد آہدا، چاچا سنے، لفظ سنے، چاچا لفظ سنے۔ جیہڑے ویلے، میں ختم کریندا پیا، ختم کریندا پیا، ختم کریندا پیا۔ بنماشاں نچنا شروع کیتا اے، تاڑی مریندے آئے۔ سجاد آہدا، چاچا 11 دی رات گزر گئی اے۔ انہاں بے غیرتاں صبح آکھیا، انہاں لاشاں نالوں سر جدا کرو۔ او چاچا جابر، 1500 بنماش اصغر بھرا تلاش کرن لگ پئے۔ یا خولی دے نیزے نال اصغر باہر آیا اے، اصغر باہر آیا اے۔ سکینہ ماتم شروع کیتا اے، آہدی، عابدہ میرا لبھ پیا اے۔ ماتم کرنی تے جملہ سنے، ماتم کرنی تے جملہ سنے۔ روایت غلط ہووے میں آل محمد، روایت غلط ہووے میں آل محمد دا مجرم ہوواں۔ رب اکبر دی قسم اے، رباب دے پتر نوں خولی نیزے توں لاہیا اے۔ او سیدو ہنج چایا اے، نہیں بے غیرت اصغر دیاں والاں چ ہتھ پایا اے۔ انج شمر اصغر دے پیراں چ ہتھ پایا اے۔ اس اصغر دی لاش سانوں تے رکھی اے۔ اصغر دی لاش رکھن دی دیر آہی، یا اس بے غیرت پہلا خنجر چلایا اے، خنجر چلیا اے۔ رباب مٹی تے، ماتم کر، ماتم کر۔ آواز آندا اے، میں کہا اللہ، او ماتم حسین، ماتم حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ لکھ دفعہ، لکھ دفعہ ماتم۔ آواز آندا اے، خنجر چلیا اے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ مر ویسو، مر ویسو، مر ویسو۔ نہیں، نہیں۔ اے جوان نپ لو، جوان نپ لو، جوان نپ لو، جملے سن لے تو۔ میں بسم اللہ کراں، مر ویسو، مر ویسو۔ میں پڑھدا، بہہ جاؤ، بہہ جاؤ۔ اصغر دا سر جدا ہویا اے۔ سجاد دا چاچا، میں برداشت کر گیا۔ او جوانو، وت شمر ہک ہتھ زینب دا برقع چایا اے، بئی ہتھ جس حسین دا سر چایا اے۔ اے اتھے آیا اے جتھے غازی دی لاش پئی آہی۔ اے آہدا، غازی جا، او زینب اجڑ گئی اے۔ آواز آہدا، جا۔ مر ویسو، مر ویسو، مر ویسو۔ میں تھک گیا۔ جئیں پڑھنا اس نوں لے آؤ، جئیں پڑھنا اس نوں لے آؤ، میں ختم، میری طاقت نہیں۔ جئیں پڑھنا اس نوں لے آؤ، جئیں پڑھنا میرے بعد اس نوں لے آؤ، میں ختم کرنا، میں معافی منگدا، میں تھک گیا۔ اچھا، اک جملہ آکھاں، او سیدو، غازی دا سر اجے جدا نہیں ہویا۔ علامہ فیروز حیدر لکھنؤ جیسے عالم لکھیا اے، انہاں غازی دی لاش دے پیراں چ رسیاں پائیاں اے، انہاں غازی دی لاش پھراؤنی شروع کیتی اے۔ اس ویلے حسین دی لاش ہل گئی اے۔ آواز آندا، جا، او میری ماں دا۔ مومنین کرام، اپنی اپنی جگہ تے بہہ جاؤ۔ فخر سادات ذاکری دی دنیا دے وچ اک نام، پیر سید ریاض حسین شاہ صاحب اور پیر سید مشتاق حسین شاہ صاحب منبر اتے موجود نیں۔ تہاڈے بہن اٹھن تک میں اک دو اعلان کرنے نیں، پیر صاحب کولوں اجازت منگ کے۔ اچھا۔ نہیں، میں تو لوایا۔ ایہہ اک اعلان ہے، چروکنا میرے کول اشتہار ہے، ٹائم نہیں ملیا، معذرت خواہ۔ امام بارگاہ کاظمیہ نور پور سیداں، ریلوے روڈ گجرات، ایہہ بسلسلہ شہادت امیر المومنین مجلس عزا ہو رہی ہے۔ ایہہ بروز جمعہ، 1 اکتوبر بروز جمعہ صبح 9 بجے مجلس عزا شروع ہو جانی ہے۔ ایہہ ریلوے روڈ دے اتے گجرات۔